یاد کرو جڑی بی بی حاجرہ ٹھوکری لئیے آج تانی عبادت رلی پئیے پچھو حاجے کنو یار جدہ بیت اللہ دا حج مکے دو صفا مروہ پہاڑ تے ٹھوکریاں کیوں مرے دو آدم جے تانی اتھا ٹھوکری نہ ماروں رب ثواب نہیں دینا یارو جتھا بی بی ٹھوکری لاوے رب عبادت دا رکن بناوے یارو اے بی بی بے شک شان والی ہے لیکن ہے تا ولیہ حضرت ابراہیم نبی دی گھر والی ہے نبی کہنی اے ولیہ بی بی ہے لیکن جدہ ایدہ بلند شانے میرے بدنی کو زیادی بلندی دے وانا رب رحمان میرے آقا کریم درنگے ہوئے جتنی شان والی بی بی ہوئے ہے تا پچھلے نبییں دے زمانے دی ولیہ تے میرے آقا کریم فرمے دن علماء امتی کا انبیاء بنی اسرائیل فرمائنے میری امت علماء ایک پاسے بنی اسرائیل دے انبیاء ایک پاسے حسیمت عالم دا درجہ نبی ورگا کی میں تھی گئے پتہ نہیں انہیں بریل میں کو حدیثہ لب دیا کے دوئے جو ایگو لب دے سنے دے ہر قسم رب دی جیری حدیث مت کو سنائیے مولانا اشرف علی تھانوی دے پیر لکھ کھڑائی کون مولانا اشرف علی تھانوی دیو بنگی دا امام دیو بنگی دا مولانا صاحب جے کو حکیم الامت سنی دن نوچے دا بولویے تے مسلمانو جیری گال نامنانا لے کنو شان علی لپ پوے ایمان علی دا سینہ ٹھر دے یا کا نہیں ٹھر دا میرے آقا کریم فرمے دن الفضلو ما شاہدت بہی اعداؤ کمال ہی دانا ہے دشمنی یار دی شان کو من ونجن تے حدیث لکھانا لکھونے آنکھو مولانا اشرف علی تھانوی داوی پیرے رشید احمد گنگوہی داوی پیرے قاسم نانوتوی داوی پیرے اے جنہ کو کتب الانتاب سنے دل وڈے وڈے القاب لے دل انہیں ساری دا پیرے حضرت حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ ہسی پیر انہیں دیتے رحمت اللہ تو میں پھسلے بھائی خدا دی قسم جن کو میں نے مدنی نل پیارے او اسانے چکر دی بہارے او حاجی امداد اللہ لکھ دے فرمائنے جڑا مدنی اسمانے دی سیر فرمائی ہے ذات محمدی جڑا چھیوے اسمان تے گئی ہے تری چھواری حضرت موسیٰ کلیم نل ملاقات تھئی سرکار فرمے دن معراج علی رات ترائے باری ملاقات تھئی موسیٰ کلیم نال یا رسول اللہ کرم فرماؤہا ابتدا کنوہا نسوہا فرمائنے پہلی ملاقات جیرے بلے میری براق روانی تھائیے جڑا موسیٰ کریم دی قبر کم جو میں وہاں براق لنگھائیے میری تین جو قبر دے اندر گئیے کانا قائم یصلی فی قبر ہی میں محمد نتھم موسیٰ کلیم قبر دے سلام کھڑا پڑتا مسلمانوں تیز رفتار براق سرکار فرمائے جتھا دین مکدی ہے براق دی پہل ہی ملہانگ رک دی ہے
لیکن اتنی تیزی دے وچ سرکار ویجے ہوئے اتنی قبری دے وچ پتہ لگے جو یہ قبر موسیٰ علیہ السلام دی تے کیا کھڑا کر دے اور میں نے میں کو پتہ ہے صلاۃ کھڑا پڑھا یارو سرکار دا قبر دے بار ہوئے حضرت موسیٰ علیہ السلام مزار دے اندر لیکن جیرا نبی بار ہو کھڑتے اندر والے کو دیکھ سکتے اور روز مبارک اچ بہتے دیکھو میں کوئی دیکھ سکتے میرے آقا کریم درنگے ہوئے جیرا نبی بار ہو کھڑ اندر والے کو کھڑا تکیں دے اندے زندہ ہوا دی خبر کھڑا دے دے نماز جری ہمیشہ جیتے پڑھ دے نصیب موئے ہوئے کالی پڑھ دے اگر نوز باللہ نبیین دے جسم کو مٹی کھاو نہا بلا سرکار آنکھیں نہ جو نماز کھڑا پڑھ دا بھئی نماز وہ پڑھ دے جرا جیدہ ہوئے دے بلا بے دیگا لکھائی نہیں میرے سوڑے نبی سیدھی گواہیے اور میں نے اکھینا لکھم صلاة کھڑا پڑھ دا یارو حضرت موسیٰ علیہ السلام دا سوڑے نبی سیدھا مقتدی ہے تے جدا مقتدی نے موا ہوتا امام کنا مر سکتے میرا آلہ حضرت سی فرمے دے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میری چشم عالم سے چھپ جانے والے آدھے محبوبہ تو تا زندگی لیکن میرے اکھی جو کمزور ہے دیکھ نہیں سکتے میرے آقا کریم فرمائے نے صلاة کھڑا پڑھ رہا اتھائی لوگ مولوی گیار کھتے دن میاں صلاة کرو مراد نماز اور نماز کھڑا پڑھ رہا درود و سلام کہنا کھڑا پڑھ رہا لیکن گریدہ شہنشاہ حضرت خواجہ محمد یار فریدی رحمت اللہ علیہ آپ فرمیدن پہلے ناسا نماز دا حکم ہے صحیح قبر دے وہ قبر دے وچ نہ نماز دا حکم ہے نہ روزے دا حکم ہے اللہ سی نمازی دنیا وچ پڑھوے دے روزے بھی ایمان علی کنو دنیا وچ رکھوے دے ہر نیکی دا اجاری دنیا وچ لے دے ہم سیدے ول او کیا ہا فرمائنے صلاة کا مراد ہے درود و سلام آپ فرمیدے جدا سونے نبی اتھاؤں براک لکھائیے موسیٰ کریم کو اٹھی تے قیام کرنی پئیے چھڑپ قیام نہ فرمائی کھڑا ہاتھ بات درود و سلام دے نارے نہیں آپ فرمانے میں نیٹھے دے موسیٰ کریم اتھا صلاة کھڑا پڑتا